المبارک دی 21 تاریخ نو آپ دی شہادت واقع ہوئی ہے، اور بعض علماء نے لکھیا ہے کہ 17 رمضان المبارک آپ دی شہادت دا دن ہے۔ بعض نے انج لکھیا ہے، بعض علماء نے کہ آپ تے حملہ جڑا ہویا ہے نا، خارجی ملعون عبد الرحمن ابن ملجم، اس نے آپ تے تلوار دا حملہ کیتا ہے۔ آپ جدوں کوفے دی جامعہ مسجد دے اندر نماز فجر ادا کرن واسطے اور پڑھان واسطے تشریف لے جا رہے سن، تے او مسجد دی دیوار دے سائے چ لک چھپ کے بیٹھا ہویا سی، تے او اپنے منصوبے دے مطابق سی بیٹھا، تے اس نے حملہ کیتا، تے مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دی شہادت واقع ہوئی ہے۔ اے 19 رمضان المبارک نو اس خارجی ملعون نے آپ تے وار کیتے تلوار دے، تے آپ بظاہر دنیا دی ظاہری زندگی اس دی تلوار تو بعد زخم کھان تو بعد 2 دن ظاہری حیات رہنے، 21 رمضان المبارک نو آپ جامع شہادت نوش فرما گئے۔ اے بات یاد رکھنی ہے، اور آپ دی ولادت باشہادت یہ بھی بات یاد رکھو۔ کئی کہندے جی سانو تے پتہ ہی نہیں آپ دی ولادت کدوں ہے تے شہادت کدوں ہے، تو میں انشاءاللہ یہ باتاں بیان کرنیاں نے، اور موضوع میرا آج یہ اللہ رب العزت خالق کائنات دے اس پیارے تے مقرب بندے دی بہت ہی بڑی شان ہے۔ خدا نے بھی قرآن پاک دے اندر ایک جگہ نہیں، آؤ میرے پاس کتاباں موجود نے، بڑے بڑے علماء نے، بڑے بڑے اولیاء کبار نے انہاں دے بارے چ لکھیا ہے۔ 300 تقریباً قرآن دیاں آیتاں مولا علی شیر خدا دی شان چ نازل ہوئی ہیں۔ قرآن پاک دی 300 آیت، سبحان اللہ، اتنی برگزیدہ ہستی، اتنا عرف اعلی شان والی ہے شخصیت ہے جیدہ اج ذکر پاک کرن لگے، سنن سنان لگے۔ میرے دوستوں محترم بزرگوں، آپ دی ولادت باشہادت 13 رجب المرجب شریف تے مکہ المعظمہ اس گھر دے اندر ہوئی جیڑا میں نہ اپنا گھر کہہ سکنا ہے، نہ تسی اپنا گھر کہہ سکتے ہو، اور کسے جناب والا مخلوق چوں کسے دا گھر نہیں۔ اونوں گھر کہو گے تے اللہ دا گھر کہو گے، اور انج کہو گے بیت اللہ شریف، یا کہو گے خانہ کعبہ شریف، تے الحمدللہ خانہ خدا کعبہ مقدسہ اور جناب والا بیت اللہ شریف دے اندر جمعۃ المبارک دا دن سی، آپ دی ولادت باشہادت ہوئی ہے۔ سبحان اللہ، آپ دی ولادت انج ہوئی تے شہادت آپ دی وی جدوں آپ مسجد وال جا رہے نے، مسجد دے قریب پہنچ گئے نے، مسجد دے اندر داخل ہو رہے نے، مسجد دی نیت نال مسجد وال ٹرے جا رہے نے تے ظالم دا حملہ ہویا۔ گل سمجھتے ہو نا؟ ہن ساڈے بزرگاں نے اے فرمایا کہ الحمدللہ جزوی فضیلتاں چوں جزوی فضیلت حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دی ایک ایوے جیڑی آپ نو اے ملی ہور کسے نو نہیں، او کی کہ کعبہ شریف دے اندر آپ دی ولادت ہے تے رب دے گھر مسجد چ آپ دی شہادت ہے، یہ آپ نو میسر ہے۔ اس واسطے جناب علامہ صاحب چشتی مرحوم نے کیا سونا نظرانہ عقیدت پیش کیتا ہے، اللہ کیا کعبے چ ولادت اوے حیدر دی مسجد چ شہادت حیدر دی، ذرا مل کے تسی بھی گونج پہ جاؤ، اچھی آواز نہ کہو، کعبے چ ولادت حیدر دی، کعبے چ ولادت حیدر دی،
مسجد چ شہادت ہے دردی ارشاد ہے تیبہ والدہ ہے دید عبادت ہے دردی میرے دوستو محترم بزرگوں کعبے شریف نو خالی تک لینا بھی اللہ دی عبادت ہے نماز پڑھنا بھی عبادت ہے روزے رکھنا بھی عبادت ہے میں قربان جاواں زکاتاں دینا بھی عبادت ہے نفلی نمازاں پڑھنیاں بھی عبادت ہے قربانیاں کرنا بھی عبادت ہے عبادت دے بڑے شعبہ جات نے مسلمانوں مختلف عبادتاں نے میں قربان جاواں اور نماز روزہ حج زکات قربانیاں صدقات خیرات بڑے نیک اعمال اللہ دی عبادت شامل نے لیکن ایدے تے غور کر لو میرے تیرے پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا النظر الی وجہ علی عبادت خالی محبت لے کے پیار لے کے خلوص لے کے زبانوں پاویں کچھ بھی نہ کہو اور دلوں ہو کے علی نال پیار کرن والے ہو دلوں پیار کرن والے ہو تو نہیں وچوں پیار کرن والے ہو سنیوں بریلویو اے تانوں مولا علی دی زیارت ہو جاوے آکھو سبحان اللہ اللہ کرے سانو بھی زیارت ہو جاوے آکھو آمین میرے تیرے پیارے آقا علیہ الصلوۃ والسلام نے آج تو 1400 سال پہلے دا اعلان کیتا ہے فرمایا میرے علی نو محبت نال خالی اے زاری اکھاں دے نال تک لینا شرطے وے محبت ہووے دلی پیار ہووے اتوں اتوں نہیں دلوں پیار ہووے تے فرمایا اس پیار نال میرے علی پاک نو تک لینا بھی رب دی عبادت ہے ہن تسی خود اندازہ لاؤ کتھے رب دا کعبہ تے کتھے علی پاک کعبہ بھی پاک ہے کیونکہ وہ مصطفیٰ نے بھی انہوں پاک کیتا ہے تے اچھے اچھے بت مصطفیٰ دے فرمان نال علی نے بھی توڑے علی نے بھی پاک کیتا ہے خدا نے انعام دیتا ہے اے علی تو نرا علی نہیں تو بھی پاک ہیں کیوں کہ قرآن گواہی دیندہ ہے کون گواہی دیندہ ہے قرآن اور اب دا قرآن تے 22واں پارہ پڑھ کے ویکھ لو کیونکہ علی پاک جڑے نے ایک بننے صحابہ چ شامل نے خلفائے راشدین چ بھی انہاں دا چوتھا نمبر ہے اور مسلمانوں ادھر نبی دی آل پاک دے بھی فرد اعلیٰ کہلاندے نے ادھر خلفاء راشدین چ آپ دا ایک ہاتھ ہے دوسرا ہاتھ نبی پاک دی آل پاک دے اندر ہے ایک قدم مبارک خلفاء راشدین صحابہ کرام وال دوسرا قدم نبی دی آل وال دورہ فیض لینا لے آکھو سبحان اللہ گج کے آکھو سبحان اللہ دورہ فیض لین والے علی شیر خدا مشکل کشا سنیہ دے پیر نبی دے ویر صحابہ دے مشیر امیر المومنین خلیفۃ المسلمین خلیفہ 4 نمبر حق رضی اللہ تعالیٰ عنہ بڑی شان والے نے مسلمان ذرا توجہ کرنا قرآن کہندا انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا اللہ پاک نے نبی دی آل پاک نو پاک کر دیتا ہے اسی آل نو پاک تائیوں ہی کہنے ہیں رب نے اپنے نبی دی آل نو پاک فرما چھڑے ہے پاک فرما لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا یہ آیت کریمہ نازل ہوئی ذرا توجہ کرنا نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وصحبہ وبارکہ وسلم نے کمبل شریف اپنے جسم مقدس تے انج لپیٹیا سے سرکار دی بارگاہ چ امام حسن آئے آپ نے اپنے کمبل شریف چ انج کر کے لپیٹ لیا پھر کون آیا پھر آقا حسین تشریف لے آئے آقا دو عالم صلی اللہ علیہ وسلم نے انہوں نے بھی اپنے کمبل شریف سے داخل فرما لیا اور مسلمانہ یاد رکھیں خاتون جنت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا تشریف لے آئیاں
سرکار نے انہوں نے بھی کمبل شریف سے داخل فرما لیا. پھر علی پاک تشریف لے آئے. علی پاک نو بھی میرے نبی علیہ السلام نے اپنا کمبل شریف دے کے اس کمبل شریف سے داخل فرما لیا. یہ چار حضرات جس ویلے امام الانبیاء دی جناب والا اس کمبل شریف دے زیر سایہ ہو گئے. کمبل شریف اوپر اے حضرات وچ نے اے حضرات ویچنے. اللہ رب العزت خالق کائنات دے پیارے محبوب رحمت للعالمین انیس الغریبین راحت العاشقین علیہ الصلوۃ والتسلیم نے اے ہوئی قرآن پاک دی ایت پڑھ کے سنایا. کی سنائی؟ اے پڑھ کے سنائی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. ایدچ اللہ پاک نے اہل بیت نو پاک فرما دیتا ہے. پاکی انہاں دی بیان فرمائی, تطہیر بیان فرمائی, اور وضاحت ہو گئی جیڑے کہن علی نو آل چ شامل نہیں کیتا جھوٹے لوگ نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی نور نظر لختے جگر نو بھی شامل کیتا ہے, علی پاک نو بھی کیتا ہے. علی پاک دی دے صاحبزادہ حسنین بھی آل پاک حسن تے حسین. اے منظر ہو رہا سی کہ علی پاک نو بھی کمبل شریف داخل کیتا اور فاطمہ الزہرا نو حسنین کریمین نو. پھر اللہ دے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام نے آیت کریمہ پڑھی اور رب دی بارگاہ پھر عرض کی تھی اللہم ہؤلاء اہل بیتی. اے اللہ اے میرے اہل بیت نے. آکھو سبحان اللہ. حضور دی ایک زوجہ پاک ام المومنین میری تیری اماں جان قیامت تک آن والے سارے مسلمانہ دی اماں جان جنہ دنا حضرت سیدہ ام سلمہ رضی اللہ تعالی عنہا سی. انہوں نے جیسے منظر بڑا عجیب و غریب ویکھیا بڑیاں خوش ہویاں تے کہن لگیاں سرکار آنا منہم سونیا میں بھی انہاں چ شامل ہاں. میرے نبی علیہ السلام نے اے نہیں فرمایا کہ اے میری بیوی ام سلمہ تو انہاں چ شامل نہیں. نبی پاک نے نا نہیں فرمائی بلکہ فرمایا انکے علی خیرن, بے شک تو بہتری پر ہے. اور ادا مطلب کیے فرمایا تو تے بہترین اہل بیت ہاں. جنہ دے بارے کوئی شک ہو سکدا سی انہاں نو میں اپنے کمبل شریف چ داخل فرما کے اپنی اہل بیت شامل فرما لے. حقائق نو سمجھن دی کوشش فرمایا کرو. حضرات محترم یہ جسلے چار ہستیاں او تے پنجویں ہستی سرکار خود, یہ پانچ تن مل گئے تے سنی عشق دے اندر انج جذبے دے اندر آ کے کہندا ہے اے نرے تن نہیں, اے پانچ تن پاک نے. بولو اے پانچ تن. اسی اور کسے دی بولی نہیں بول دے, اسی اپنی سنی بریلوی اپنی بولی پہ بولنے ہیں. گل سمجھن دی کوشش کرنی. کئی بنوٹی بڑا پانچ تن پاک نو مندے بنوٹی, میں انہاں بنوٹیاں دی گل نہیں کردا. الحمدللہ جڑے صحیح معنی چ اتار وچوں اکو جہا مندے نے نبی پاک دی آل پاک نو. اساں سنی بریلویاں اور سنیاں بریلویاں دی پئی بات کرنا میں اللہ رسول دے فضل و کرم نال. اور ساڈا عقیدہ اے وے کہ اللہ پاک دے جتنے بھی مقربین نے اسی سارے نال پیار کرنے ہاں. توجہ رکھنا, اللہ دے نبی نبیاں دے بادشاہ مقتدا پیشوا محمد مصطفیٰ علیہ تحیت و ثنا دے سارے صحابہ حضور نو پیارے سن. اسی حضور دے سارے پیارے صحابہ نال پیار کرنے ہیں. حضور نو اپنی آل پاک ساری پیاری سی, اسی حضور دی ساری آل پاک نال پیار کرنے ہیں. اسی کسے نال خیانت کر دے, اسی کسے نال بغض کر دے, اسی کسے نال حسد کر دے نہیں. اسی کہنے ہاں جیڑے نبی پاک دے نے رب دی قسم ہے اسی دلوں ہو کے انہاں دے خادم تے غلام ہاں, اسی انہاں دے درد گداگر ہاں. اور مسلمانہ یاد رکھیں
نبیاں دے بادشاہ علیہ تحیت و ثنا نے صحابہ دی بھی بڑی شان بیان کی تھی، حالانکہ قرآن دے اندر بھی بڑی شان بیان ہوئی ہے، مصطفیٰ نے اپنی زبان نال بھی بڑی شان بیان کی تھی، اور قرآن نے نبی پاک دی آل پاک دی بڑی شان بیان کی تھی ہے، اور نبی پاک نے اپنی زبان نبوت اور رسالت والی نال اپنی آل پاک دی بڑی شان بیان کی تھی ہے۔ اسی سنی بریلوی اس واسطے قرآن تے بھی عمل کرنے ہاں، نبی پاک دے فرمان تے بھی عمل کرنے ہاں، اسی ادھر صحابہ نال بھی محبت رکھنے ہاں، نبی دی آل پاک نال محبت رکھنے ہاں، اسی کسے دا دامن چھڑ دے نہیں، جنہ دے دامن نال وابستہ ہون دے متعلق مصطفیٰ فرما گئے نے، اسی اونا دے دامن نال وابستہ ہاں۔ سنی بریلوی اس واسطے اسی کہنے ہاں جیدہ پنج تلال اے پیارے نہیں۔ اینی جڑی تقریر پیا کرنا نا، میں ایک شیر دی خاطر میں نے فرمایا سے بھی یہ شیر ضرور سنانا ہے، میں اے تمہید تاں بنی مسلمانہ ذرا توجہ کرنا، نہیں تے میں ڈائریکٹ مولا مشکل کشا دی بارگاہ چ اے جناب والا حاضری دینی سی، لیکن چونکہ فرمائشاں بھی بڑیاں ہوندیاں سے فرمائشاں پوریاں کرنیاں پیندیاں نے، ذرا گج کے کہہ دیو جیدا پنج تلال اے پیار نہیں، جیدا پنج تلال پیار نہیں، او دے کلمے دا اعتبار نہیں، او جیدا پنج تلال اے پیار نہیں، ذرا گج کے کہہ دو جیدا پنج تلال اے پیار نہیں، جیدا پنج تلال پیار نہیں، او دے کلمے دا اعتبار نہیں، او دے کلمے دا اعتبار نہیں، منکر جو نبی دیاں او یاراں دا او جنت دا حق دار چونکہ آج میرا مضمون مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ، اس واسطے میں دوسری تمہید مختصر جی بنی، میں قرآن دیا آیتاں پڑھتا جاواں، الحمدللہ سینے دے اندر بڑا مضمون موجود ہے، صحابہ دی شان بیان کرتا جا، مکن والی نہیں، اور مسلمانہ ایس ویلے جڑا نبی پاک دی آل پاک دا اے مواد میرے تھوڑے جائے اے سینے دے اندر موجود ہے، اے وقت جڑا جناب والا اے بالکل مختصر جے ہے، لیکن مواد بڑا زبردست اور بہت زیادہ ہے، اس واسطے میں او سب نو ایک طرف کر کے میں انہاں دی بارگاہ چ ہدیہ سلام پیش کرن تو بعد مسلمانہ مولا علی دی بارگاہ چ حاضری دینا جانا، اسی سارے حاضری دئیے تاکہ علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ ساڑے تو خوش ہو جان۔ آپ دا نام علی ہے، بولو آپ دا نام کیے علی علی علی، اللہ دا بھی نام ہے، اللہ دا بھی نام علی تے مصطفیٰ کریم علیہ الصلاۃ والتسلیم نے سبحان اللہ۔ علی پاک دا نام بھی علی رکھوایا، علی دے باپ ابو طالب نے بھی علی نام رکھیا، ابو الحسن تے ابو تراب آپ دیا کنیتاں نے نا، اسد اللہ یہ آپ دا خطاب ہے۔ مسلمان حضرات توجہ کرنا، میں انشاءاللہ کوشش کرانگا اس معاملے چ کچھ بیان کردا جاواں۔ علی قرآن چ لکھیا ہے رب دی ذات علی، ایت الکرسی پڑھی ہے کدی؟
آیت الکرسی تو او دے آخر تے کی آندا ہے وَهُوَ الْعَلِيُّ الْعَظِيمُ او اللہ دی ذات ذاتی طور تے علی عظیم علی دا معنی بلند علی دا معنی لیکن جتھے اللہ دی طرف علی منسوب ہووے او دا مطلب اللہ ذاتی طور تے بلند و بالائے او ذات اکبر سب تو بڑی ذات ہے او دے تو وڈا ہور کوئی ہو سکدا وہ سب تو ہی بڑا ہے وہ سب تو ہی لیکن او دی صفت تو ہور جناب والا بندیاں نو بھی تے مل سکدی ہے اے وکری بات ہے رحمان او دی صفت اے صرف او دی ہے ہور کسے دی نہیں لیکن ہور کئی ایسیاں صفتاں جڑیاں اللہ پاک دیاں نے او بندیاں دیاں بھی نے مثلا اللہ رؤوف بھی ہے رحیم بھی ہے اللہ کریم نے اے صفت اپنی رؤوف تے رحیم والی اپنے مصطفیٰ نو بھی عطا فرمائی ہے قرآن چ لکھا ہے نا ان اللہ بالناس لرؤوف الرحیم بے شک اللہ اپنے بندیاں تے رؤوف تے رحیم ہے اے ہوئی صفت اللہ نے اپنے مصطفیٰ کریم علیہ السلام نو عطا فرمائی بالمؤمنین رؤوف الرحیم اے مومنہ تے رؤوف تے رحیم نے اور اے رؤوف تے رحیم ہونا مصطفیٰ دے صدقے بندے بھی ہو سکدے نے حضور دے بے شمار امتیاں دے نام کسے دا نام رؤوف ہے کسے دا نام رحیم ہے کہ نہیں ہے نا یہ صفت ہو سکتی ہے یاد رکھو جس طرح یہ صفتیں ہو سکتی ہیں اللہ پاک دی عطا نہ نبی پاک دے صدقے اور بندیاں نو بھی مل سکتی ہیں اس طرح علی صفت اللہ پاک دی ذاتی طور تے او دی عطا نال اللہ کریم نے اپنے محبوب دے چوتھے خلیفے نو بھی علی عطا فرما چھڑی یہ کوئی شرک دی گل نہیں کوئی کفر دی گل ہے نہیں یہ جڑی میں وانڈ پیا کرنا نا یہ کفر شرک دیاں جڑاں اکھیڑ کے رکھ چھڑ دیے الحمدللہ رب العالمین ہن مخلوق دے اعتبار نال مصطفیٰ کریم دے چوتھے خلیفہ ہون دے اعتبار نال مولا علی نو علی کہندے نے آکھو کی کہندے نے علی کہندے نے اور علی دا معنی سخت بھی ہوندا ہے تے علی دا معنی بلند بھی ہوندا ہے علی دا معنی سخت تے بلند علی نو نبی نے بلند کر چھڑیا آکھو علی نو نبی نے ایک موقع آیا جناب محترم یاد رکھنے والی بات ہے جدوں مکہ شریف نبیاں دے بادشاہ لے تحیت و ثنا نے اپنے غلاماں نو نال لے کے جے علی بھی شامل سن فتح فرما لیا مکہ شریف فتح ہو گیا فتح مکہ تو بعد امام الانبیاء خاتم الانبیاء سلطان الانبیاء قائد المولا گل ختم رسول ہادی اسب اللہ علیہ الصلوۃ والتسلیم او امام الانبیاء ہو کے علی نو امام الاولیاء بنا کے علی نو نال لے کے باقی غلاماں نو نال لے کے اس اللہ دے گھر کعبہ شریف دے اندر داخل ہوئے نے جس کعبے دے اندر آلے دوالے 360 مشرکاں نے بت نصب کیتے ہوئے سن 360 بت نصب کیتے ہوئے سن میں علی دے مانے دے اعتبار نال تانوں واقعہ سنان والا آؤ مدارج النبوت شریف علامہ شاہ عبد الحق محدث دہلوی شیخ محقق نے علی الاطلاق نے علامہ شاہ عبد الحق محدث دہلوی رحمت اللہ تعالی علیہ اے او ہستی ہے جنوں اساں تے پہلے ہی منیا ہے کیونکہ بہت بڑے محدث نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے صاحب حضوری بزرگ نے اور اے جناب اے بات صاحب حضوری ہونا تے مولوی اشرف علی تھانوی دیوبندی نے بھی تسلیم کر لے پڑھو دی الفاظات الیومیہ پڑھ کے دیکھ او دے اندر انہیں ایک اقرار کر لے کہ شاہ عبد الحق محدث دہلوی انہاں بزرگاں چوں ایک خاص بزرگ نے جڑے حضور دی بارگاہ چ حاضر رہن والے صاحب حضوری بزرگ
اے شاہ عبد الحق محدث دہلوی رحمۃ اللہ تعالی علیہ سبحان اللہ قربان جائیے، انہوں نے اپنی کتاب مدارج النبوت شریف دے اندر واقعہ لکھیا ہے، فرماتے ہیں فتح مکہ تو فوراً بعد کی ہویا امام الانبیاء کعبے شریف نو پاک تے صاف طیب تے طاہر کرن واسطے، بتاں دی نجاست تو پاک کرن واسطے کعبے شریف دے اندر تشریف لے آئے، کیونکہ رب نے اپنے پیارے محبوب علیہ السلام نو مخاطب ہو کے فرمایا وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا۔ قل امر دا سیگا ہے، یہ دا معنی کی بندا ہے اے محبوب تو فرما دے، تو کہہ دے، تو فرما دے، تو کہہ دے یا رب العالمین کنوں کہاں تے کی کہاں فرمایا، اے سارے اعلان کر دے، ہاتھ چ چھڑی سرکار دے دستے مبارک چ ایک چھڑیے سونا محبوب کعبہ شریف دے قریب اندر داخل ورود فرمایا، اور میرے دوستو محترم بزرگو رب العالمین نے فرمایا سونے انہاں بتاں نو توڑ پھوڑ دینا چاہیے، انہاں نو نیست و نابود کر دینا چاہیے، اور انہاں دی نجاست دفع دور کر دینی چاہیے، میرے گھر نو سونے اپنے دستے رحمت نال پاک صاف کر دے۔ تے محبوب دے ہاتھ چھڑیے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ایک چھڑی لے کے اس بت وال جڑے بڑے مضبوط انج گڈے ہوئے سن، بڑے مضبوط گڈے سن، بڑیاں زبردست جناب والا او کی چیزاں ہوندیاں نے؟ ہاں جی کی ہوندیاں جی؟ تاتاں، بڑیاں تاتاں زبردست جدے نال او بت ہل نہ سکے، تے بڑا مضبوطی نال ہر بت اس طریقے دے نال نصب کیتا سی، دیواراں دے تے چھتاں تے آلے دوالے جناب والا اس طرح 360 بت۔ اللہ پاک نے فرمایا سونیا میں تینوں شاندار فتح عطا فرما دیتی ہے، تے ہن تو اے بھی کام کرنا، کعبے شریف جا کے سونیا انہاں دی پلیتی دفع دور کر، کعبہ میری بارگاہ چ شکایت کرن دے ہے کہ یا اللہ تو بنایا تے اپنے مقبول بندیاں لئی، تے تیرے دو نبیاں نے مینوں بنایا، ایک خلیل اللہ تے دوسرے ذبیح اللہ، پیو پتر دونوں ہی نبی، دو نبیاں نے مینوں بنایا، مولا کریمہ بنان والے پاک، مٹیریل پاک، سارا کچھ پاک، تے اے مشرکاں دی نجاست پلیتی خباثت تے اے بت یا اللہ انہاں نو دفع دور کر دے، دفع دور کر دے۔ اللہ نے فرمایا کہ اے کعبہ شریف تو واقعی میرا عظمت والا شان والا برکتاں نال معمور کاریں، وقت آ گیا ہے میں اپنے محبوب دی ڈیوٹی لا چھڈیے، میرا محبوب تیرے والے جلوہ گارے، تو ہن میرا محبوب تیرے چاہ کے اے نصب کیتے بتاں وال اپنی چھڑی دا صرف اشارہ کرے گا، انہاں نو چھڑی لائے گا نہیں، اپنا دستے رحمت او دے تے رکھے گا نہیں، اس واسطے جس شے نو جس چیز نو نبیاں دے بادشاہ دا جسم مبارک لگ جائے یا جسم مبارک نہ لگی ہوئی شے لگ جائے او کدی دوزخ چ جا سکتی نہیں، اس واسطے رب العالمین نے فرمایا میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے دستے رحمت جڑی چھڑی ہے او اے خانہ کعبہ شریف تیرے چ نصب کیتے ہوئے بتاں وال میرا محبوب چھڑی نہ اشارہ ہی کرے گا، او دا کم میں اشارہ کرنا تے میرا کم ہے بتاں نو نیست و نابود کر دینا۔ سبحان اللہ مسلمان حضرات توجہ کریں، ایک وہ وقت سی 4-5 ہزار سال پہلے دی گل ہے، 5 ہزار تو بھی زیادہ دی گل ہونی ہے، حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلوۃ والسلام انہاں بھی بتاں نو توڑیا پھوڑیا سی، پر انہاں نے کی کیتا سی بت خانے جا کے نا
تے کہاڑا لے کے تے جناب دو ہاتھوں نال ٹھا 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 ٹھا، کسی سر کٹ دیتا، گردن کٹ دیتی، بازو کٹ دیتے، کسی نے ٹکڑے ٹکڑے پاش پاش، ہاں جی انہوں نے اس طریقے نال. لیکن وہ خلیل اللہ ہے، اے حبیب اللہ ہے. خلیل اللہ دو ہاتھاں نال زور لا کے کواڑا لے کے انہاں نو بتاں نو نیست و نابود پیا کر دے. لیکن رب فرماتا ہے سونیا تیری صفت حبیب اللہ، تو بڑے بڑے زبردست طاقتاں چ نسب کیتے ہوئے بتاں نو کواڑا لے کے توڑے گا نہیں، سخت شے لے کے توڑے گا نہیں. سونیا تیری شان ہو رہے، خلیل اللہ ہو رہے، حبیب اللہ ہو رہے. خلیل اللہ بڑیا طاقت استعمال کردا ہے بتاں تے، توڑدا پھوڑدا ہے. اللہ اکبر. تو حبیب اللہ ہے، تو صرف معمولی جی چھڑی دا اشارہ کرے گا. اشارہ کرنا تیرا کام ہے، نیست و نابود کرنا ساڈا کام ہے. سونے نبی علیہ السلام دی شاناں نوں کون پہنچ سکدا ہے؟ اس واسطے تے مسلماناں اسی تسی حضور علیہ السلام دی بارگاہ چ بار بار عرض کرنے آ، کوئی مثل نہ ڈھولن دی. ذرا گج کے کہہ دیو، کوئی. شہنشاہ گولڑا شریف نے کیا کمال لکھیا، فرماتے نے کوئی مثل نہ ڈھولن دی. اے بڑا سوکھا جا شعر ہے، جے تسی نہ پڑھیا نا تے میں محسوس کرنا کہ تانوں روزہ لگیا ہے. اس ویلے لگن دا کام ہوندا ہے، لیکن شیطان اج کل بجیا. جے کہیے شیطان دا حملہ تواڈے تے نہیں، یہ تے منن والی گل ہے نہیں. یہ ہن تہاڈی مطلب ہے کہ سستی ہے جے تسی نہ بولو تے. سرکار دی صفت و ثنا کرنی یہ تے سرکار دے غلاماں دی ایک نشانی ہے. ذرا گونج پانی چاہیے اچھی آواز نہ کہہ دو، کوئی مثل نہ ڈھولن دی، کوئی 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 مثل نہ ڈھولن دی. چپ کر میرے علی تے جا نہیں بولن دی. رب دے پیارے حبیب کریم رؤوف رحیم علیہ الصلوۃ والتسلیم نے جس لے اکثر بت توڑ لے، کچھ چند ایک بت رہ گئے جڑے دیواراں تے اتے چھت دے قریب قریب سن، بلندی تے سن. انج سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اپنی چھڑی مبارک نال بھی اے جناب والا انج ہاتھ پہنچاؤن دی کوشش فرماتے نے، لیکن او ذرا بلندی تے نے. لیکن اے مسلمانہ یاد رکھیں، اے بھی کوئی ایسی گل نہیں. حضور علیہ الصلوۃ والسلام اگر چھڑی دا اشارہ انہاں نوں بھی کر دے، او بھی پارا پارا ہو کے پاش پاش ہو کے نیچے گر جاندے. میرے پیارے مصطفیٰ کریم رؤوف رحیم علیہ الصلوۃ والتسلیم نے انج نہیں کیتا، بلکہ آپ ٹھہر گئے نے. فرمایا اس ویلے علی دی شان دا مظاہرہ کرن دا ویلا ہے، علی نو شان عطا کرن دا ویلا وے، علی دی شان نو دبالا کرن دا ویلا وے. میرے نبیاں دے بادشاہ مقتدا پیشوا حبیب خدا رب دے پیارے پیغمبر سرور عالم میرے آقا سرور انبیاء علیہ تحیت و ثنا نے فرمایا، این علی بن ابی طالب، علی بن ابی طالب کتھے نے؟ اے جلو انہاں دے کنا چ آواز آئی، نبیاں دے بادشاہ نے مینوں بلایا، لبیک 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 یا رسول اللہ. ایسا سونیا غلام بار بار تیری خدمت حاضر کہہ کے سرکار دی بارگاہ چ حاضر ہو گئے، حضور دی بارگاہ چ حاضر ہو گئے. امام الانبیاء خاتم الانبیاء سلطان الانبیاء قائد المولا کل ختم رسول ہادی سبول علیہ الصلوۃ والتسلیم نے فرمایا، علی عرض کیتی اے رب دے نبی فرماؤ، ارشاد فرماؤ. فرمایا بت اچے اچے نے میرا ہاتھ نہیں پہنچدا، علی جلدی کر ہاں انہاں نوں توڑنا تیرا کم. عرض کیتی سونیا
انہاں ول اشارہ ہو جاوے بلکہ تیری مرضی مبارک ہی ہو جاوے انہاں دا تیس نیس ہو سکدا ہے ایک ہی گل ہے سونا نبی فرماندا ہے بازار فرماندا ہے علی میرا ہاتھ نہیں پہنچدا عرض کیتی سونیا او ویلا تانوں سونیا میں توجہ دلان لگا او وقت ویکھو ہاں تسی کوہ صفا تے ایتھے زمین تے سو انج اشارہ کیتا سی مکے دے کافراں نوں چند دو ٹکڑے کر کے وخا چھڈیا سی سونیا ہاتھ نہیں پہنچدا تے نہ صحیح ہاتھ نہیں پہنچدا تے نہ صحیح تہاڈی تے مرضی کافی ہے کیونکہ تہاڈی مرضی خدا دی مرضی ایک ہے ادھے کی حکمت ہے سونے نبی مسکرا کے فرماندے نے علی جو تینوں آرڈر پیا ملدا ہے تو اسی طرح کر ادھے چ بڑیاں حکمتاں مضمر نے علی نو پتا سی نبی دا آرڈر ہووے تے اگے تکرار نہیں کرنا بس عرض کر دیتی سونیا اے جیڑا تسی فرما دیو ہاتھ نہیں پہنچدا میں او دی تھوڑی جی وضاحت کرنا چاہندا سی کر دیتی ہے میرے نبی نے فرمایا اے علی میں تیری شان نو دبالا کرنا چاہنا ہے تو انج کر انج کر انج کر کینج کر پہلا کینج کرنا سی پتہ تو نا اوپر چڑھنا ہے اوپر چڑھ کے بت توڑنے نے تے چڑھنا کیویں سیڑھی سیڑھی تو تھیا نہیں اے توڑنے نے سونیا پھر میرے موڈے حاضر نے میرا جسم سونیا تیرے پائے اقدس واسطے حاضر ہے میں تہاڈا غلام ہاں نبیاں دے بادشاہ لے تحیت و ثنا فرمان لگے نہیں علی انج نہیں میں دوش نبوت ایتھے نیچے رکھنا ہے تو اپنے پیر دوش نبوت تے رکھ حضور میرے موڈے جو تہاڈے واسطے حاضر نے فرمایا نے جڑی تینوں بات کہی جا رہی ہے او دے تے عمل کر جے سرکار اونجی کر لیندے تے او دے نال او بات اجاگر نہیں سی ہونی علی دی شان دوبالا نہیں سی ہونی جداں نبی پاک نے فرمایا تے انج ہو گیا علی خاموش ہو گئے کیونکہ الامر فوق الادب الامر فوق الادب ادب تو اتے امر حکم جیڑا ہے اے دا اتے جناب والا آرڈر پیا لگدا ہے اے دے تے عمل کرنا پوے گا الامر فوق الادب دے تحت علی خاموش ہو گئے علی خاموش نے جناب جڑی حکمت تسی جان دے ہو علی نہیں جاندا اے وقت اے ٹھیک ہے کہ سونیا تو فرمایا آنا مدینہ العلم والی بابوہا کتھے علم دا شہر تے کتھے نرا دروازہ اے مقابلہ نہیں ہو سکدا سونیا جو علم دا شہر تو ہے جو تیرے سینہ چ موجود ہے او دروازے چ ہر شے نہیں آ سکدی اس واسطے جو تو جاننا ہے میں نہیں جاندا میرے سونے جویں آرڈر ہے میں حکم دی تعمیل کرنا حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نبی دے آرڈر دے نال نبیاں دے بادشاہ لے حیت و ثنا دے دوش نبوت دے سوار ہو گئے ہیں اور نبی کریم صلی اللہ علیہ وسلم انج اٹھے نے اللہ اکبر علی بلند ہو گئے نے بولو علی اونچی بولو علی علی بلند ہو گئے نے علی بلند ہو گئے نے آکھو علی علی بلند ہو گئے نے علی بلند ہو گئے نے نام علی ہے اوے علی اسم با مسمہ بن لگے نے اسم با مسمہ ہون لگے نے علی رضی اللہ تعالیٰ عنہ دوش نبوت تے سوار ہو گئے فرمایا انہاں نو توڑ پھوڑ دے انہاں نو جناب والا توڑ پھوڑ دیتا گرا دیتا میرے نبی مسکرا کے فرماتے نے علی کتھے تک پہنچے ہو علی کتھے تک پہنچے ہو
عرض کیتی سونیا میں بظاہر تے تواڈے موڈیاں تے سوار ہاں، میرے پیر تواڈے دوش نبوت نے، لیکن سچے رب دی قسم تواڈیاں زلفاں دا صدقہ، معبود تواڈے پائے اقدس دا صدقہ، علی چاوے اتنا بلند ہو گیا ہے، ہر پردہ علی تو دور ہو گیا ہے، حجابات اٹھ گئے نے، آ سامنے رب دا عرش پیا نظر آندا ہے، علی انج ہاتھ اٹھاوے اللہ دے پورے عرش تک پہنچا سکدا ہے، پورے عرش تک پہنچا سکدا ہے۔ اے علی چاہے تے جڑے مرضی ستون نو پکڑ لے، علی چاہے تے عرش عظیم دی جڑی شے نو مرضی پکڑ کے نیچے لے آئے۔ میرے نبی فرماندے نے علی تیرے تے کتنا اچھا وقت آ گیا۔ علی کوئی تھوڑا بلند نہیں، علی اسم با مسمہ ہے، دوش نبوت تے موڈیاں تے سوار ہو کے علی کہندا ہے رب دی قسم ہر شے میرے سامنے نظر آ رہی ہے، رب دا عرش اولا انج پیا نظر آندا ہے، ہاتھ بڑھاواں جڑی مرضی شے نیچے لے آواں۔ نبی دے موڈیاں تے سوار ہون والے دی اے شان ہے۔ تے امام حسن تے امام حسین ایک وارا موڈیاں تے سوار نہیں ہوئے، وہ 12 مرتبہ موڈیاں تے سوار ہے۔ دوش نبوت تے آؤ حسین دی ہسٹری پڑھ کے دیکھو، حسین پاک 7 سال 7 مہینے 7 دن نبی پاک دی کتے جناب والا آغوش مبارک دے اندر نے، کتے کمر مبارک تے نے، کتے پائے اقدس، کدی جناب دوش نبوت تے کھیل رہے ہیں۔ علی پاک نو ایک مرتبہ دوش نبوت دے سوار کیتا تے عرش اولا تک پہنچا چھڑے ہے۔ میں کہنا اللہ تبارک و تعالیٰ دے محبوب علیہ الصلوۃ والسلام دے او نواسیاں پاکاں دی شان دا پھر کون اندازہ کرے گا جنہاں نو بار بار دوش نبوت تے سوار کیتا جاندا سی۔ علی پاک علی بڑے بلند ہو گئے نے، عرش پاک دی عرشہ نو پکڑنا چاہتے پکڑ سکتے ہیں۔ جس لئے سارا معاملہ طے ہو گیا، او تیسن ایس بتاں دا کر دیتا، عرض کیتی سونیا سفنا صفایا ہو گیا ہے۔ میرے نبی فرما دے نے علی ہن نیچے آ جاؤ۔ علی نبی پاک دے جسم دے نال مس ہو کے نیچے نہیں آ رہے، کسڑ کے نہیں آ رہے، اپنے آپ نو سمجھ دے نے ادب اے وے موڑیاں تو سدھے ہی زمین تے چھال مار دے ماں، اگر کسیٹ کے نہ لاواں بے ادبی ہے، اور نبی پاک علیہ السلام دا ویر نبی دی بے ادبی نہیں کرنا چاہتا، کیونکہ بے ادباں مقصود نہ حاصل تے نہ درگاہ ٹوئی، تے منزل مقصود نہ پہنچے، اوے باج ادب دے کوئی۔ یہ عارف گھڑی شریف ہے، تو جو فرماؤ حضرت علی شیر خدا رضی اللہ تعالیٰ نو آپ انج چھلانگ لائی، نیچے آ گئے، فرشتے انج کر کے ڈگے، نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ویکھیا، نبی ویکھ رہے نے، علی مسکرا رہے نے، علی مسکرا رہے نے، علی مسکرا رہے نے، سبحان اللہ، علی مسکرا دے، علی نو مسکرا دیا۔ میرے نبی نے فرمایا علی مسکرائے کیوں؟ عرض کیتی سونیا انی بلندی تو چھال ماری ہے، تکلیف ہوئی نہیں، تکلیف ہوئی نہیں، بڑا سکون ہے، بڑا آرام ہے، بڑا اطمینان ہے، سکون ہے، قلب سکون ہے، زندگی بن گیا وے۔ میرے نبی علیہ السلام ہن مسکرا پہ فرمایا علی تینوں چوٹ کیویں لگ سکدی ہے، تینوں چڑھان والا سید المرسلین تے اتارن والا روح الامین سدرہ دا مکین ہے۔ تینوں چڑھان والا نبیاں دا بادشاہ ہوئے تے لاؤن والا جبریل امین ہوئے، تے سٹ کیویں لگ سکتی ہے، چوٹ کیویں لگ سکتی ہے، بے اطمینانی ہو سکتی ہے، ہاں جی بے قراری ہو سکتی، سبحان اللہ۔ او علی پاک جدی شاہ
حضور دی بارگاہ چ حاضر رہن والے حضور نے بڑے راز علی نو عطا فرمائے. اسے واسطے ہی تے اج بھی مدینے پاک دی گلی گلی کوچا کوچا بازار بازار ذرہ ذرہ گواہی دیندا ہے. کی کہندا ہوئے گا؟ وہ رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے. وہ رازدار خفی جلی ہے وہ رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے. وہ رازدار خفی جلی ہے جدھر بھی دیکھو جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو علی علی ہے. گواہ مدینے کی ہر گلی ہے جدھر بھی دیکھو علی علی ہے جدھر بھی دیکھو علی علی. حضرات محترم توجہ کرو. امام الانبیاء خاتم الانبیاء سلطان الانبیاء قل مولا کل ختم رسول ہادی سب اللہ علیہ الصلوۃ والتسلیم دی زبان پاک چوں نکلیا ہے. علی پاک دے متعلق فرمایا ان علی منی وانا منہ وهو ولی کل مؤمن. اے ترمذی شریف سے حاصل حدیث پاک دی مضبوط ترین کتاب ہے جنوں دیوبندی بھی پڑھ دے نے وہابی بھی پڑھ دے نے جناب اپنے پرائے صاحب پڑھ دے نے. ترمذی شریف دے اندر حدیث پاک دی کتاب ہے اور مضبوط ترین حدیث پاک ہے. مسلمانہ کیا اس دا مطلب ہے؟ حضور فرماتے نے ان علی منی بے شک علی مجھ سے ہے وانا منہ میں علی سے ہوں. یہ لفظی ترجمہ ہے. یہ نہیں کہنا کہ علی نبی وچوں پیدا ہویا ہے تے نبی علی وچوں پیدا ہے. یہ نہیں, یہ بید بھی ہے. سمجھے نا؟ یہ مطلب ذرا علماء دی بارگاہ چ حاضر ہوو انہاں کول جناب اخذ کرو کیونکہ قرآن کہندا ہے فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون. اگر تانوں مسئلے دا کوئی پتہ نہیں تے پتہ والیاں نوں پوچھ لو. تانوں پتہ نہیں تے پتہ والیاں نوں پوچھ لو. پتہ والیاں دی بارگاہ دی حاضری دتی دروازہ کھٹکھٹایا آواز آئی کہ علی مجھ سے میں علی سے. ادا مانا اے وے جڑا علی نال پیار کردا ہے او نبی نال پیار کردا ہے. جڑا نبی نال پیار کردا او علی نال پیار کردا ہے. جے دے دل چ نبی دی محبت ہوے گی او دے دل چ علی دی بھی محبت ہوے گی اور جس دل دے وچ علی دی محبت ہوے گی اس دل وچ نبی دی محبت ہوے گی. اور مسلمانہ یاد رکھیں علی مجھ سے میں علی سے. حضور نے آگے بڑی مزیدار بات فرمائی ہے وَهُوَ وَلِيُّ كُلِّ مُؤْمِنٍ. فرمایا او علی قیامت تک آن والے ہر مومن دا ولی ہے. تے ولی دا مانا مددگار ہے, مشکل کشا ہے, حاجت روا ہے. ساڈیاں کتاباں دے اندر ولی دے کئی معنی لکھے نے. او دے چوں ایک مددگار بھی ہے. میں اپنی دی گل نہیں کردا. لوکی کہن گے جی ساڈی کوئی گل سناؤ. میں آکھاں گا تکریم المومنین پڑھ کے ویکھ لے. اے نواب صدیق حسن خان بھوپالی وہابی مولوی دی کتاب دا میں حوالہ پیش کرنا ہے. انہیں بھی اے ہوئی حدیث اپنی کتاب دے اندر کوٹ کر کے وَهُوَ وَلِيُّ كُلِّ مُؤْمِنٍ. انہیں آکھیا اے دو معنی نے میرے نزدیک. ولی دا معنی حبیب بھی ہے تے ولی دا معنی مددگار بھی ہے. انہیں ناصر دا معنی لکھیا ہے ناصر. ناصر ناصر اس میں فاعل دا صیغہ ہے. ادا معنی مدد کرنے والا. نصر ینصر نصرا فہو ناصر اس میں فاعل ہے. مسلمانوں اس کا معنی بنتا ہے مدد کرنے والا. مدد کرنے والے نو ناصر کہندے نے. پتہ لگ گیا وہابیاں نے بھی اپنی کتاب چ من لیا ہے علی قیامت تک آن والے ہر مومن دا مددگار ہے. کتاب چ لے گیا نے اونج پاویں نا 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 نا
ہم نہیں مانتے ہم نہیں مانتے، پھر لکھ کیوں گئے؟ جب مننا نہیں تو لکھیا کیوں؟ اسی اللہ رسول دے فضل و کرم نال جو پڑھنے ہیں نا صحیح قرآن حدیث دے مطابق وہ دیتے عمل بھی کرنے اللہ رسول دے فضل نال، ٹھیک ہے نا؟ اسی حدیث شریف جڑا علی دے بارے چ لفظ ولی آیا ہے اسی بھی پڑھے ہے، اپنیاں پرائیاں کتاباں سب پڑھیاں نے، او دے چ لفظ ولی دا معنی ویکھیا وے، اور ولی دا معنی ساڈیاں نے تے پرایاں سب نے لکھے۔ ولی کا معنی مددگار بھی ہوتا ہے، ناصر مشکل کشا حاجت روا ہوتا ہے، حقیقی طور پر اللہ مددگار ہے، اس کی عطا سے اس کے نبی رسول اور اس کے نیک بندے یہ بھی مددگار ہیں۔ ان بندوں میں سے اعلیٰ قسم کا بندہ اللہ کریم نے خلیفہ چہارم مولا علی مشکل کشا کو بھی بنا دیا ہے۔ اور میں تے تو نہیں کہہ رہے، اے ساڈا نبی فرما رہے، جیڑا کہندا ہے میں نبی نو مننا ہے انہوں نبی دے قول نبی دا فرمان بھی مننا پائے گا۔ جیڑا کہندا میں نبی نو تو مننا ہے لیکن قول و فعل سارے نہیں منن والے، وہ بندہ بے ایمان ہے، کیونکہ حضور فرماتے ہیں لا اقول الا حقا، میں تے ہمیشہ گل سچی آکھی ہے تے میری زبان چوں اوہی شے نکلدی ہے جڑی رب دی وحی ہوندی ہے، خدا دی مرضی میری زبان تو صادر ہوتی ہے، وحی خدا میری زبان تے جاری ہوتا ہے۔ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى، دی مصداق ہے وحی خدا دے تے جاری ہے، زبان ایویں زبان نہیں، اے نبوت و رسالت والی پیاری تے سونی بے مثل زبان ہے۔ مسلمانہ یاد رکھیں ساڈا تہاڈا ہن عقیدہ اے بن گیا، الحمدللہ سارا پہلے بھی سی، مخالفاں نو بھی دلوں ہو کے تسلیم کر لینا چاہیے ہے کہ علی قیامت تک آن والے ہر مومن دا مددگار ہے، مشکل کشا ہے، رب دیاں عطاواں نال حاجت روا ہے۔ کیوں بھائی، ہے کہ نہیں؟ ہے کہ نہیں؟ اچھی بولو، ہے کہ نہیں؟ تے پھر اسی تے بڑے چردہ مننے ہیں تے اسی تے یعنی ایدہ کہنے ہیں، پہلے بھی کہنے کی اہل نظر کی آنکھ کا تارا علی علی، اہل نظر کی آنکھ کا تارا، اہل نظر کی آنکھ کا تارا علی علی، ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی، ٹوٹے ہوئے دلوں کا سہارا۔ حضرات محترم توجہ کرو، وَهُوَ وَلِيُّ كُلِّ مُؤْمِنٍ، اللہ دے نبی علیہ السلام کی فرماتے ہیں اے میرا علی قیامت تک آن والے ہر مومن دا ولی، مددگار، ناصر، مشکل کشا، حاجت روا۔ حضور علیہ السلام نے دی اور وضاحت انج اپنے ارشادات عالیہ چوں اے ارشاد فرما کے وضاحت فرما دیتی، فرمایا من کنت مولا ہو فعلی المولا ہو، فرمایا جدا میں مولا میرا علی بھی او دا مولا۔ ہن تو کہے گا مولا دا کی معنی؟ ایتھے مولا دا معنی مددگار بھی ہے، مولا دا معنی آکھو مددگار بھی ہے، مولا دا معنی اے بھی کتاباں دے اندر لکھیا ہے، اپنے پرائے سارے پہ مندے نے، پتہ لگا نبیاں دے بادشاہ نے بار بار مولا علی نو مددگار آکھیا، مشکل کشا آکھیا، حاجت روا آکھیا۔ اوے اسی اسے واسطے ہی جدوں نعرہ لانے آ نعرہ حیدری کہہ کے کہنے آ یا علی، اسی کی کہنے آ تے اسی نرا جدو نعرے لائیے نا تے اسی نرا نعرہ حیدری نہیں، اسی اہل سنت والجماعت ہاں، نعرہ تکبیر لانے ہاں، نعرہ رسالت لانے ہاں، اور پھر جناب والا نعرہ تحقیق لانے ہاں، اور پھر نعرہ حیدری لانے ہیں تے نعرہ غوثیہ لانے ہیں، اگوں اگوں پھر اپنے بزرگاں دے نعرے لائی جو، کیوں جی؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، اے ترتیب ہوندی نعریاں دی۔ جے بہتا وقت نہ ہوئے، مختصر جا وقت ہوئے تے نعرہ تکبیر، نعرہ رسالت تے بھی اکتفا کیتا جا سکتا ہے نا سمجھ۔
میرے دوستوں محترم بزرگوں بات یاد رکھنے والی ہے رب دے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام نے دیکھو کیسی شاندار بات بیان فرمائی فرمایا من کنت مولا ہو فعلی مولا ہو جدا میں مددگار ہاں میرا علی بھی دا مددگار ہے ہن قیامت تک نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی اپنے پرایاں دے غریباں یتیماں مسکیناں دے امیراں دے غریباں دے سبنا دے حامی نے مددگار بھی نے مشکل کشا بھی نے تے میرے نبی نے فرمایا جے میں نہ سبنا دا مددگار ہاں میرا علی بھی سبنا دا مددگار تے مشکل کشا دے حاجت روا اے کہندے جی جے علی مشکل کشا ہوندے تے کربلا دے میدان دے اندر 10 محرم نو اپنے بیٹے نو کیوں نہ بچا لیا یہ بھی ایک بات اٹھتی ہے نا کر دے نا اگر یہ مشکل کشا ہوندے تو اپنے بیٹے نو اتنے سخت مصائب تو کیوں نہ نجات دلا دیتی کیوں نہ چھٹکارا دے دیتا کیوں نہ چھڑا لیا مشکل ہونا دی حال کیوں نہ کی تھی تے کملیا تینو اس گل دا پتہ ہے امام حسین نے اپنے ابا تے کوئی اعتراض کیتا ہوئے ابا جی تسی میری مشکل نہیں حل کر دے پے تسی کادے مشکل کشاؤ کادے حاجت رواؤ ایمانداری نال دسو میدان کربلا چ اپنے ابے دی شکایت کیتی اچھی بولو کسے نو پوچھ لو کسے دیوبندی نو پوچھ لو وہابی نو پوچھ لو شیعہ نو پوچھ لو مرزائی نو پوچھ لو کسے بھی مذہب والے نو پوچھ لو کہ امام حسین نے مولا علی دی بارگاہ چ اپنے ابا جی دی بارگاہ چ شکوا کیتا ہوئے کہ تسی زمانے دیاں مشکلاں حل کر دیو رب دی دتی طاقت نال تے مینوں مشکل پی گئی ہے تے میری بھی حل کرو تسی کیتی کوئی نہیں تسی کادے مشکل کشاؤ انج کیا انہوں نے نہیں کیا او امتحان پہ دے دے سن تے امتحان تو بندہ ہٹ جاوے تو او تے کمزور ہے او تے ناکام ہے او فیل ہے جیڑا امتحان دے ہی نا او تے بوجھ دے لے او تے ڈراکل ہے اللہ دی بارگاہ دا امتحان دیتا ہے جناب اللہ تعالیٰ دی بارگاہ چے امام علی مقام رضی اللہ تعالی عنہ نے اپنے بھتیجے تے پائی اپنے جناب والا عزیز و اقارب نو اللہ دی بارگاہ چ اے جناب والا جام شہادت انہاں دا نوش کروا لیا اور آخر تے اپنی جان بھی راہ خدا چ پیش کر دیتی آکھیا یا اللہ جے اے تو امتحان لے کے ساڈے تے راضی ہو جائیں تے حسین پیچھے نہیں ہٹدا امتحان دین دے سن امتحان دیتا ہے تے شاندار کامیاب ہوئے نے اور مولا مشکل کشا نے زندگی دے اندر اپنی ساری زندگی چھے اور حسین پاک دی ساری زندگی چھے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ساری زندگی چھے خاتون جنت فاطمہ الزہرا دی ساری زندگی چھے اور صحابہ کرام دی ساری زندگی چھے نبی پاک کولوں سنیا سی اور 12 مرتبہ سنیا سی کہ اے حسین کربلا دے میدان چھے 10 محرم نو جمعے والے دن شہادت پا جائے گا میں بخانا کتاباں دے اندر لکھیا ہے کئی جگہ تے لکھیا ہے ایک جگہ تے نہیں حسین نے شہید ہو جانا ہے اور اتنے بڑیاں بڑیاں مصیبتیں آ جانیاں نے مسلمانوں میرے نبی علیہ الصلوۃ والسلام نے علی نو بھی دسیا سی فاطمہ الزہرا نو بھی دسیا سی اور پھر جناب والا جبریل بھی خبر لے کے آئے جبریل نو بھی پتا سی صحابہ کرام نو بھی پتا سی اور چلو نبی پاک نے جڑا دسیا تے علی نو پتا لگ گیا تے علی اس ویلے کہندے یا اللہ میرے بیٹے تے بڑی وڈی مصیبت آنی ہے یا اللہ او نہ آن دیں نہ آن دیں نہ انہوں شہید ہون دیں انہوں نے انج دعا کیتی نہیں انج دعا کیتی اچھی بولو انج دعا کیتی نبی پاک نو پتا سی میرے نواسے نے شہید ہو جانا لیکن شہادت دے روکن واسطے دعا نہیں کیتی فاطمہ الزہرا نو پتا سی میرے بیٹے نے شہید ہو جانا لیکن شہادت دے روکن واسطے دعا نہیں کیتی دعا کیڑی کیتی ہے یا اللہ جدو اے دیتے وقت آوے انو شاندار کامیابی کامرانی عطا کریں یا اللہ اے دیتے وقت آوے انو صبر عطا فرمائیں تے انو اجر عطا فرمائیں آؤ میں حدیث دا جملہ بخانا انہا دعا کی دی اللہم آت الحسین صبرا و اجرا اے اللہ ساڈے اس بیٹے نو صبر بھی دیویں تے اجر بھی عطا کری
روکن واسطے دعا ہی نہیں کیتی، یا اللہ امتحان نہ لویں، اے دی شہادت نہ ہون دیویں، اے دعا نہیں کیتی۔ اگر نبی دعا کر دے شہادت دے روکن واسطے تے رب قبول کر لیندا، اگر علی دعا کر دے تے دعا قبول ہو جاندی، اگر جناب والا فاطمہ الزہرا دعا کر دیاں تے دعا قبول ہو جاندی۔ امتحان دا ویلا آوندا ہی نہ، پر نانا اے سارے حضرات صابراں دے بادشاہ نے، سارے حضرات اللہ دی رضا تے راضی رہنا چاہتے ہیں، جو رب نے تقدیر لکھی ہے تے راضی رہنا چاہتے ہیں۔ اور انہوں نے پتہ سی حسین پاک جدوں میدان کربلا چ جائے گا، جاندیاں بھی بازار تکلیفاں ہون گیاں، صبر کرے گا، رستے دیاں تکلیفاں صبر کردا جاوے گا، اور پھر پیاسا بھی رہے گا، پیاسا رہ کے جام شہادت نوش کر جاوے گا، اللہ اکبر مسافر ہوے گا، اس حالت شہادت ہو جاوے گی، اور یہ صابراں دا بادشاہ کہلاوے گا۔ رب تبارک و تعالی نے امتحان لیا تے امتحان چ کامیاب کامران ہو جاوے گا۔ اس واسطے او دی شہادت دی رکاوٹ واسطے کسے ہستی نے دعا نہیں کیتی۔ علی نے مشکل کشائی اپنے بیٹے کی یہ کی ہے، یا اللہ میں تیری بارگاہ میں دعا کرتا ہوں میرے بیٹے کی مشکل کو حل فرما دے۔ اس کی مشکل یہ ہے کہ اس کو صبر کرنے کی توفیق عطا فرما اور اس کو شاندار شہیدوں میں شامل فرما لے۔ یہو جیاں دعاواں فرمائیاں تے علی دیاں دعاواں قبول ہوئیاں کہ نہیں؟ اچھی بولو ہوئیاں کہ نہیں؟ تے پھر علی نے مشکل کشائی اے ہی کی تھی، اور اے ہوئی آرڈر سی تے اے ہوئی مشکل کشائی کر دیتی۔ تسی ایمانداری نال دسو کہ حسین پاک رضی اللہ تعالیٰ جیسے شہادت ہو رہی سی تے اے مخالف بھی تسلیم کر دینے کہ انہاں دا گلا مبارک کٹن والے ظالم نے جس لے کٹیا ہے، آپ دی لاش تڑپی نہیں، آپ دا جسم مقدس تڑپیا نہیں، ہائے وائے دیاں آوازاں آئیاں، پٹ پٹاؤن دی آواز آئی نہیں، بے چینی دی آواز آئی نہیں، اوے ادھر شہادت ہوندی پئی ہے، ادھر رب دا قرآن پڑھیا جا رہا ہے، امام عالی مقام دی شہادت واقع ہو رہی ہے، ادھر آپ رب دا قرآن پڑھ پڑھ کے سنا رہے ہیں، اور شہادت واقع ہو چکی ہے، گردن لے چکی ہے، جسم مقدس علیحدہ ہے، سر مبارک علیحدہ ہے، اور دیکھو صابرہ دے بادشاہ دی نشانی کہ نیجے دی نوک اتے سر مبارک ٹنگیا ہے، پھر بھی صبر دی انتہا نال رب دا قرآن پڑھیا جا رہے ہیں۔ مولا علی نے مشکل کشائی اپنے بیٹے واسطے اے دعا کر کے کی تھی۔ حضرات محترم دو جو کرنا، امام الانبیاء خاتم الانبیاء سلطان الانبیاء قائد المولا گل ختمی رسول ہادی سب اللہ علیہ الصلوۃ والتسلیم دے اے خلیفہ چہارم دی بڑی زبردست شان ہے، انہاں دے بڑیاں بڑیاں کرامتاں مشہور و معروف نے، کتاباں دے اندر موجود نے۔ ایک آپ دیاں کرامتاں جو کہ کرامت ہے جس لئے آپ کوفے دے اندر آپ موجود سن، اور خلیفہ چہارم نے وقت دے خلیفے نے آپ دی حکومت چل رہی ہے، اور کوفہ دارالخلافہ آپ دا مسلمانہ تے کوفے دی جڑی نہر عام مشہور ہے نہر فرات، بولو نہر فرات جڑی ہے، نہر فرات کربلا دے لاگوں دی بہن والی، او دے چیک وراں طغیانی آ گئی، علی شیر خدا دے دور چ دے سیلاب آ گیا، نہر بھی دریا طرح ہی ہے نا، دریائے فرات انہوں کہندے نے، ایک بنے نہر فرات کہندے نے، دوسرے دریائے فرات کہندے نے، تو دریا دا دریا ہی ہے نا۔ مسلمانہ اس دریائے فرات دے اندر طغیانی سیلاب آ گیا، سیلاب آیا، جس لئے بڑا سیلاب آیا، جتنی آلے دوالے دیاں فصلاں سن ساریاں پانی چ ڈوب گئیاں، اور مسلمانوں اگر اس تو وددا جاندا پانی تے پھر آبادیاں نو تباہ کردا جاندا، اور انساناں دیاں ہلاکتاں ہوندیاں جاندیاں۔ اس ہلاکتاں تو پہلے علی شیر خدا مشکل کشا حاجت روا مددگار علی دی بارگاہ چ لوگ اکٹھے ہو کے حاضری دیندے پینے، سلام عرض کرن تو بعد دست بست عرض کردے نے، تو
تانوں اللہ دے نبی نے اپنی زبان چوں ولی فرمایا، اپنی امت دا ولی فرمایا، تسی نبی پاک دی ساری امت دے ولی ہو، مددگار ہو، مشکل کشاؤ، حاجت رواؤ۔ اس دے تحت اے سیلاب آیا، بڑا زبردست سیلاب پہ آ رہا ہے، ہڑدا نہیں پیا، اے ہن انسانی جاناں دی ہلاکت دا خطرہ اے سبب بندا پیا وے۔ سرکار دے واسطے کوئی مشکل پہ گئی ہے، حل فرما دیو، مدد فرماؤ۔ علی شیر خدا مسکرا کے فرماندے نے چند منٹ ٹھہر جاؤ۔ آپ کر گئے نے، کر جا کے نبیوں دے بادشاہ دا جبہ سے بے تن کر لیا، جبہ مبارک پہن لیا، سر مبارک تے نبیوں دے بادشاہ دی دستار مبارک پہن لئی، اور مسلمانوں آپ دی چادر مبارک علی شیر خدا نے انجا بکل مار لئی تے فرمان لگے آؤ تسی آؤ پاویں نہ آؤ، اے علی جا رہے ہیں مشکل کشائی واسطے، اے علی جا رہے ہیں مشکل کشائی واسطے۔ مولا مشکل کشا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ، مسلمانہ توجہ کرنا بڑا لطف آوے گا۔ آپ گھوڑے تے سوار ہو کے چل پہنے، جدروں لوگ ڈر دے آئے سان، علی شیر خدا نڈر ہو کے، مشکل کشا حاجت روا ہو کے، رب دیاں دتیاں طاقتاں نال آپ ادھر جا رہے نے، ادھر جا رہے نے، جو لوگ ڈر دے پجے آ رہے نے، آپ ادھر چلے گئے، جس لے ویکھیا علی نڈر ہو کے پجے جا رہے نے گھوڑے تے سوار۔ مسلمانہ یاد رکھی، پھر مسلمانہ دی ایک جماعت کٹھی ہو گئی جے دے اندر حسنین کریمین دیاں ذاتاں بھی سن، ایک بننے امام حسن مجتبی، دوسرے بننے امام حسین شہید کربلا، اے بھی جناب والا تیار ہو گئے، سورے انہاں دی میت باقی لوگ پیچھے نے، اے شہزادے اگے نے۔ فرمایا آؤ ہاں میرے ابا جا رہے نے، ساڈے ابا جان جا رہے نے مشکل کشائی حاجت روائی واسطے، آؤ ہاں بڑی مزے دی بات ہوے گی۔ جس ویلے قریب پہنچ گئے نے، علی شیر خدا رضی اللہ تعالی عنہ دے دستے مبارک دے اندر عصا مبارک سی، عصا مبارک خون یا ڈنڈا یا لاٹھی کہہ لو، جو بھی کہنا تہاڈی مرضی، مسلمان حضرات توجہ کرنا، او عصا مبارک نال سیلاب والے پانی ول علی شیر خدا نے انج کر کے اشارہ کیتا، انج اشارہ کیتا، فوری طور تے ایک ہاتھ پانی کم ہو گیا، دوسری مرتبہ اشارہ کیتا، 2 ہاتھ پانی کم ہو گیا، تیسرا اشارہ کیتا، 3 ہاتھ پانی کم ہو گیا۔ ان لوکاں نے دعائی پا دیتی، سرکار بس اینا ہی رہن دیو، سیلاب ختم ہو گیا ہے، کتے تواڈیاں اشاریاں نال پانی سارا نہ ختم ہو جاوے۔ اللہ اکبر، دیکھو اے اللہ دے نیک تے مقبول بندے دی نشانی کڈا وڈا ہے، مشکل کشا تے حاجت روا ہے۔ علی شیر خدا نے پانی والی اشارہ کیتا ہے، جویں جویں اشارہ ہوندا جاندا ہے پانی مولا علی شیر خدا دی بارگاہ دا غلام تے تابع وے۔ سیلاب ختم ہو گیا، لوکی مطمئن ہو گئے، آکھیا جناب بس کافی ہے، میں اسے کر کے تے کہنا ہونا ہے مولا علی علی ہے، مشکل کشا علی ہے، اوے مولا علی علی ہے، مشکل جیدہ عقیدہ ہے وہ پڑھ لو، جیدہ عقیدہ اے نہیں علی نو مشکل کشا رب دیاں دتیاں طاقتاں نال وی نہیں مندا، بے شک نہ پڑھے تے ذرا سجے کھبے ویکھو کیڑا منکر بیٹھا ہے، مولا علی علی ہے، مشکل کشا علی ہے، مولا علی علی ہے، مشکل مولا علی مولا علی علی ہے، مشکل کشا علی ہے، حاجت روا علی ہے، مشکل کشا علی ہے، حاجت روا علی ہے، مشکل حضرات محترم توجہ کر رہا، امام الانبیاء خاتم الانبیاء سلطان الانبیاء قائد المولا گل ختم رسول ہادی حزب اللہ علیہ الصلوۃ والتسلیم دے اس خلیفہ چہارم دی شان ویکھو، انہاں کیا میں اے نہیں چاہندا لوکی میری کلے دی شان بیان کرن، فرمایا یاد رکھو
او نلائق لوگ نے، او میرے نافرمان نے، او میرے بے ادب نے جڑے میرے یاراں دی بے ادبی کردے نے۔ یا حضرت تواڈے یار کہڑے؟ فرمایا نبی پاک دے سارے صحابہ میرے یار نے، نبی پاک دے سارے صحابہ میرے یار نے۔ قربان جائیے، حضور علیہ الصلوۃ والسلام دے سارے صحابہ علی فرماندے نے میرے یار نے۔ فرمایا انہاں چوں بہت لوگ ایسے نے جڑے ابو بکر صدیق نو چنگا نہیں سمجھدے، بڑے ایسے نے جڑے عمر فاروق نو چنگا نہیں سمجھدے۔ فرمایا آؤ میں اج وضاحت کر دیواں، میرا او یہ جڑا میرے ابو بکر صدیق دا بن کے وکھا دے وے، میرے عمر فاروق دا بن کے وکھا دے وے۔ ورنہ یاد رکھو جے کوئی کہے جی اسی مومن ہونے ہاں، مومن ہونے ہاں پر اسی نرے علی نو مننے ہاں، علی فرماتے جا دفعہ دور ہو، تو مومن ہو نہیں سکتا، تو مومن اے علی پاک مومن کون ہے؟ فرمایا مومنوں کی نشانیوں میں سے ایک نشانی یہ ہے مومن کی، لا یجتمع حبی و بغض ابی بکر و عمر رضی اللہ تعالیٰ عنہ فی قلب مومن۔ میرے نبی فرماندے نے نا، میرے علی نے فرمایا، علی فرماندے نے کسے مومن دے دل وچ دو زداں جمع نہیں ہو سکدیاں۔ زداں کیڑیاں نے؟ کہے مینوں علی نال پیار ہے، ابو بکر عمر نال بغض رکھنا وا۔ میرا نبی فرماندا، میرے علی فرماندے نے جڑا انج کہے او مومن ہو سکدا ہی نہیں۔ او مومن ہو سکدا؟ اچھی بولو، او مومن ہو سکدا؟ گج کیا کہو مومن ہو سکدا؟ مومن کی نشانی یہ ہے، علی فرماتے ہیں وہ میرے یار ابو بکر صدیق سے بھی محبت رکھے گا، میرے یار عمر فاروق سے بھی محبت رکھے گا، تب وہ مومن کہلا سکتا ہے۔ اگر ان سے محبت نہیں ہے تو لاکھ مرتبہ کہتا رہے، زندگی ڈنڈورا پیٹتا رہے اور کہتا رہے میں مومن ہوں، مومن ہوں، مومن ہوں۔ علی فرماتے ہیں جھوٹا جے، جھوٹا جے، انہوں دفعہ دور کر دیو، اے منافق انہوں چھڑ دیو۔ سرکار نے علی نال دلوں تے صحیح محبت رکھن دے بارے چ بھی وضاحت فرما چھڈی، اتوں تو نہیں، وچوں محبت رکھن دی۔ حضور فرماتے ہیں لا یحب علی منافق ولا یبغضہ مؤمنا۔ میرے نبی فرماندے نے علی نال منافق محبت رکھدا ہی نہیں تے مومن بغض کردا ہی نہیں۔ مومن دی نشانی ہے علی نال بھی محبت کردا ہی، علی دے یاراں نال بھی محبت کردا ہی، منافق علی نال محبت کردا ہی نہیں۔ گل سمجھدے پے ہو؟ اسی علی نال بھی محبت رکھنے ہیں اور علی نال صحیح محبت تاں ہی ہے علی دے یاراں نال بھی محبت ہوے، اسی علی دے یاراں نال بھی محبت کرنے، کر دے ہو کہ نہیں کر دے؟ اور مسلمانوں یاد رکھو، اسی اس واسطے ہی نبیاں دے بادشاہ مقتدا پیشوا حبیب خدا آقا کل مولا کل ختم رسول ہادی سب اللہ علیہ الصلوۃ و تسلیم دے چوتھے یار تے خلیفہ چہارم حضرت مولا علی شیر خدا تاجدار حالات رضی اللہ تعالی دی بارگاہ چ سچی عقیدت نال عرض کرنے اور او نری میری تیری محبت ہی نہیں، او بلکہ شہنشاہ گولڑا شریف دی محبت بھی ہے، اللہ دے ولی دی محبت ہے۔ آپ کی فرما حب نبی ہے میرے علی، کیا کیا حب نبی ہے میرے علی، اور میرے علی ہے حب علی، میرے علی ہے حب نبی، حب نبی ہے اور میرے علی، میرے علی ہے حب نبی،
کیونکہ نبی نے فرمایا لحموں کا لحمی جسموں کا جسمی، لحموں کا لحمی جسموں کا جسمی، فرق نہیں ماں بین پیا۔ حضرات محترم توجہ کرمائیں، امام الانبیاء خاتم الانبیاء سلطان الانبیاء آقا کل مولا کل ختم رسول حدیث اللہ علیہ الصلوۃ والتسلیم دے اے چوتھے یار دی خلافت 4 سال 8 مہینے تے چند دن رہیے، 4 سال 8 مہینے چند دن، لیکن کیتی یہ وجہ کے نال ڈٹ کے کیتی، کدی کسے اگے جھکے، اور جدوں خلیفہ نہیں سن ادوں بھی کسے اگے جھکے نہیں۔ کتنے بے ادب تے گستاخ ہو لوگ جڑے کہندے نے جی ابو بکر صدیق نو خلیفہ ڈر کے اتوں ڈر کے وچوں من لیا، تقیہ کر لیا مولا علی نے، اتوں خلیفہ من لیا تے وچوں نہیں سن من دے۔ ایدہ ہی عمر فاروق نو اتوں خلیفہ من لیا تے وچوں نہیں سن من دے، ایدہ ہی عثمان غنی نو اتوں خلیفہ من لیا تے وچوں نہیں سن من دے۔ اسی آکھیا پھر انہاں پیچھے نمازاں پڑھ دے رہے ہیں، آخر نہیں وہ بھی اتوں ہی پڑھ دے رہے ہیں، پھٹے حال تہاڈے مذہب دا۔ علی شیر خدا کی توہین کرتے ہو، ان کو خطاب اللہ کے نبی نے اسد اللہ کا دیا ہے، اسد اللہ کا معنی ہے اللہ کا شیر۔ ایمانداری نال دسو جڑا اللہ دا شیر ہوئے کسے اگے کدی ڈردا؟ اور مولا علی حق دی آواز ابو بکر صدیق دے سامنے بھی اٹھان نو تیار سن کے نہیں، انہاں حق دی آواز ابو بکر صدیق دے دور چ بھی دتی، مولا علی نے حق دی آواز عمر فاروق دے دور چ بھی بلند کی تھی، حق دی آواز مولا علی نے عثمان غنی دے دور خلافت بھی دیتی، اور حق دی آواز حضرت مولا علی دی جان تک رہیے، کامل رہیے، اے کسے قسم دی کدی کمی آئی نہیں۔ جیڑی حق دی بات ہے ہمیشہ کرتے رہنے، اور اللہ دا شیر کسے کولوں ڈردا؟ جیڑا کبے ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی کول مولا علی ڈردیاں اتوں انہاں نو خلیفہ مندے رہے تے وچوں انکار کردے رہے تے اتوں انہاں دے پیچھے نمازاں پڑھدے رہے وچوں نہیں سن پڑھدے، او کدی بھی علی دا حامی ہو سکدا تے علی دا محب ہو سکدا نہیں، او علی کا گستاخ ہے، بے ادب ہے، علی اس کو اچھا نہیں سمجھتے، علی کہتے ہیں یہ میرا پکا دشمن ہے جو مجھے کہتا ہے کہ علی ڈرتے رہے ہیں۔ علی فرماتے ہیں میں نے تو ڈرنے کی کبھی کوئی بات نہیں رکھی، جدوں معاملہ آیا نا کسے مار کے دا، غزوہ خیبر پڑھ کے ویکھ لے، غزوہ خیبر ادھر مرحب جے سامنے آیا، بڑا شاہزور ہے، بڑا زبردست پہلوان ہے، بڑا زبردست جناب والا سورما، بڑا زبردست کافران یہودیاں دی طرفوں بڑا وڈا پہلوان بن کے آیا، بہادر بن کے آیا۔ علی شیر خدا دی ایک تلوار ایسی چمکی، او دی ودنو او دی خودنو انج ٹکڑے کر دی گئی، او دے سر دے ٹکڑے کیتے، او دے جسم دے ٹکڑے کردیاں زمین دے وچ چلی گئی، زمین پکار اٹھی یا اللہ مینوں علی دی تلوار تو بچا لا۔ جے علی دی تلوار نہ ڈر علی، بے خوف علی، اے ولیاں نو بے خوف سمجھ دیو تے علی او وے جدے صدقے قیامت تک ولی بننے نے، جیڑا علی نو نہیں مندا رب دی قسم کدی ولی ہو سکدا؟ اوے ولی بندا ہی ولی تب ہے جب علی علی کرے، علی علی کرے گا تب ولی بنے گا، علی علی نہیں کردا ولی بن سکدا؟ انہوں نے بھلیکھا لگا۔ علی کی وہ تلوار نڈر انسان کی تلوار، محبوب کے چوتھے خلیفے کی تلوار، اے جدوں چمک دیے کدی غزوہ خندق چ 1000 دے برابر طاقت رکھن والا ابن ود کافر بے ایمان دا سامنے آ گئے،
جس ویلے حال میں مبارز تین بار کہندا ہے تے تیسری مرتبہ چ حضور نبی کریم علیہ السلام دی بارگاہ چ علی عرض کردے نے سونیا بے ایمان پیا للکاردا ہے تے اجازت دیو تہاڈا علی جا کے مقابلہ کرے. میرے نبی نے شاباش دیتی، فرمایا علی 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 ایک کافر بے ایمان جڑا بڑا شاہ زور ہے 1000 سورمیاں دے برابر بہادراں دے برابر اے دی طاقت منی دنی ہے. اے سونے علی جا اس کافر نو تیرے حوالے کیتا تے تینوں خدا دے حوالے کیتا. میں قربان جاواں او علی ہے جڑا اتنے بڑیاں کو نہیں ڈردا. علی شیر خدا اور کسی کو ڈر سکتا سی؟ انہوں نے دلوں ہو کے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی خلافت نو منیا، دلوں ہو کے پیچھے نمازاں پڑھتے رہے، ڈردیاں نہیں پڑھتے رہے. ادھا تے نماز ہوندی ہی نہیں. یہ مطلب جڑے کہندے ڈر کے نمازاں پڑھتے رہے وہ علی شیر خدا دیاں نمازاں دے منکر ہوئے بیٹھے رہے. اے میرا خیال تائیوں ہی آج کل تقیہ کرتے ہیں. تقیہ ہاں آج کل نا چلے نا مسئلہ، سانو فلانے کو ڈر ہے، فلانے کو جھوٹ موٹ کر دیو، معاملہ سارا لٹ پٹ کر دیو، ختم کر دیو، جھوٹ بول کے منافقت کر دیو. یہ منافقت جدو انہاں نہیں کیتی تسی کر دیو، انہاں تقیہ نہیں کیتا تسی کیا کر دیو؟ پھر تسی منن والیاں چوں نہیں. مسلمان حضرات توجہ کرنا، آخری گل کہن لگا، تقریر ختم ہونے والی ہے. مولا علی مشکل کشا علی، سنیاں دے پیر علی، نبی دے ویر علی، صحابہ دے مشیر علی، امیر المومنین رضی اللہ تعالی عنہ. آپ دی شان چ جنہ بھی بیان کیتا جائے او نہیں تھوڑا ہے، او نہیں تھوڑا ہے. ایک بات عرض کر دیواں، علی شیر خدا رضی اللہ تعالی عنہ جس ویلے انتقال فرمان لگے نے نا، شہادت آپ دی ہوئی ہے. میں پہلے عرض کیتا ابتدا چ کہ انہیں تلوار ماری ابن ملجم نے، 19 رمضان نو تلوار دے وار کھا دے تے پھر انہوں پکڑ کے لے آئے ابن ملجم نو سامنے. مولا علی فرمان لگے اے دی خاطر تواضع کر دیو، انہوں کیوں کوشنا، اے کھانا وانا منگدا تینوں او دے دیو، پانی پینا چاہندا، شربت پینا چاہندا او دے دیو، اے دی خاطر کر. وہ کچھ کھان پین واسطے چیزاں یہ اگوں بے ایمان کہندا ہے، لے اے چ زہر ملاتی ہونی، اے چ زہر ملاتی ہونی. مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ فرمان لگے شیطانا میں تے چاہندا سا کہ تو ہن بھی بندہ بن جانا، میرا تابعدار بن جاندا. اینا کچھ کرن دے باوجود میرے آکھے لگ جانو قیامت والے دن حوض کوثر تو نبیاں دے بادشاہ کولوں میں تینوں حوض کوثر دا جام پلا چھڑنا سی. میں سرکار نو کہہ کے تیری معافی کرا چھڑنے. ظالمہ تو تے ساتھ ہی نہیں رہنا چاہتا، تو تے آپ ہی بدبخت بننا چاہنا ہے، جہنمی بننا چاہنا ہے. جا پھر تیرا واسطے، پھر تو جا، تو بد نصیب ہے. اللہ اکبر. مولا مشکل کشا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالی عنہ 21 رمضان شریف دا وقت آیا تے آپ دی شہادت واقعہ ہون لگی تے آپ نے کوئی نصیحتاں وصیتاں تے فرما لیاں سن تے آپ فرمان لگے فزت برب الکعبہ، رب کعبہ دی قسم میں کامیاب ہاں، رب کعبہ دی قسم میں کامیاب ہاں، رب کعبہ دی قسم میں کامیاب ہاں. اللہ اکبر. آپ اپنے قریب والیاں نو، اللہ اکبر، قریب والیاں نو فرمان ڈینے تسی ویکھو یا نہ ویکھو اللہ پاک مینوں وکھا رہا ہے. او نبیاں دے بادشاہ جلوہ گر، او پیچھے انبیاء کرام آ رہے ہیں، او صحابہ کرام آ رہے ہیں، او دوسرے بزرگان دین آ رہے ہیں. اللہ اکبر. میرا استقبال پہ ہوندا ہے. نبیاں دے بادشاہ نے آندیاں ساری فرمایا علی تینوں مبارک ہوے، علی تینوں مبارک ہوے، اللہ کریم نے تینوں بہت بڑا شہادت دا مرتبہ عطا فرمایا اور تیری شان نو اپنی بارگاہ بڑا بلند فرما چھڑے. علی بڑی عزت دے نال، بڑیاں شاناں نال میری بارگاہ چ بلائے جا رہے ہو. رب دے آرڈر نال اسی تیرے کول جلوہ گر ہوئے ہاں. رب نے آکھیا اے نبی جاؤ علی نو لے آؤ، اسی تینوں لین واسطے آئے ہیں. سبحان یار جدی اینی شان ہوئے نبیاں دا بادشاہ فیض دین واسطے، جدی روح نو لین واسطے سبحان اللہ امام الانبیاء تشریف لیان اس علی دی شان دا کوئی حد بننا ہے. دعا فرماؤ اللہ رب العزت خالق کائنات اپنے پیارے حبیب علیہ السلام دا صدقہ
ساڈے حال تے رحم تے کرم تے فضل فرمائے، سانو نیک بن دی توفیق عطا فرمائے، اور انہاں نیکاں دے اسوائے حسنہ تے چلن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد۔ جناب قاری محمد جہانگیر رضوی صاحب جڑے فیضان محدث اعظم کیسر سینٹر والے، انہاں دا ایک بہت بڑا سمجھنا کہ ہر شخص دا جنے دین واسطے کام کیتا ہوئے او دا قوم تے احسان ہو۔ ادا نے کہ سی ڈی لیاندی اس تہاڈی خدمت واسطے، میں بھی ادا دیکھیے کہ ترکی دے اندر میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے تبرکات، مثلا میں خود دیکھیا ہے اے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دے داڑھی شریف دے بال مبارک او دی زیارت دے وچ موجود، اس تو بعد پھر حضور کریم صلی اللہ تعالی علیہ والہ وسلم دا قمیض مبارک، سبحان اللہ کہہ دے ہو، اسی تے یار طرف جان والے لوگ ہیں، حضور کریم کو گل نہیں کرے تے اسی طرف جان والے لوگ۔ پھر اس تو بعد حضور کریم دی تلواراں، حضور کریم دا دندان مبارک جڑا احد دے میدان شہید ہویا موجود ہے، اور پھر اس تو بعد آقا کریم علیہ الصلوۃ والسلام دے تبرکات، اسی تے حضور کریم دے نالین شریف دا اکو نقشہ ویکھے نا، وہ 4 قسم دے نالین شریف نے حضور کریم، 4 قسم دے نقشے نے حضور دے نالین شریف دے، انہوں نے سونے دے صندوق بند کر کے پھر وہ بکھائے نے، وہ بھی یہ زیارتاں موجود نے۔ پھر حضرت سیدۃ النساء حضرت سیدہ فاطمہ الزہرا دے جہیز والا جوڑا جڑا سرکار نے جہیز وچ دتا سی، تو جوڑا بھی ویکھ لینا تے اپنے جوڑے وچ ویکھ لیے، شہانہ شادیاں دے بچیاں دے کدے اعلی جوڑے ہوندے نے، تے سیدۃ النساء دا جوڑا بھی ویکھ لو۔ پھر وہ صندوق جیڑا سیدۃ النساء نو جہیز وچ دتا گیا سی، او دی زیارت بھی موجود ہے۔ پھر اس تو بعد حضرات محترم حضرت سیدنا ابو بکر صدیق دی تلواراں موجود نے، حضرت ابو بکر صدیق دی داڑھی مبارک دے وال مبارک موجود ہیں۔ پھر جناب سرکار غوث العالمین سرکار غوث پاک دی ٹوپی مبارک موجود، اور پھر امام حسین علیہ السلام دا قمیض مبارک، اور او قمیض جڑا امام علی مقام نے میدان کربلا وچ پیا نہیں، اسی طرح ہی خون آلودہ قمیض ہے، ترکیاں والے سنبھال کے رکھیا ہوا، او دی زیارت بھی ہے۔ اور بہت سارے حضرت اویس کرنی دی ٹوپی وہ بھی موجود ہے، بہت سارے تبرکات نے۔ یہ سیڑھیاں لے کے انہیں لازمی طور تے میں چونکہ صرف اس واسطے کہ تسی لوگ این ممکن ہے کوئی لا کے دیکھے او دے دل وچ میرے نبی دا نقشے کفے پاٹ نقش ہو جائے، بس یہ نہیں بات ہے، پتہ نہیں کدے دل دی دنیا بدل جائے۔ حضرات لے کے آئے نے انہیں سیڑھیاں نو، او دے چ حضرت امام اعظم رحمۃ اللہ دی قمیض مبارک بھی، اور بھی بڑے تبرکات نے۔ جنگ بازار دے اندر حضور محدث اعظم رحمت اللہ علیہ دی یہ نشانی ہے، محدث اعظم کیسٹ۔ پیر جہانگیر رضوی صاحب پورے ملک پاکستان دے نامور علماء، اور اج تو 50-60 سال پہلے دے جڑے علماء سی انہاں دیاں خطابات بھی انہاں کول محفوظ نے۔ تشریف جدو لے کے جایا کرو، یہ ضرور خریدیا کرو تاکہ دوستاں نال تعاون بھی ہو جاندا ہے، مسلک حقہ دی خدمت بھی۔ مولا یا سبحانی گھڑی چمکاتے کا چاند جس سہالی گھڑی چمکا طیبہ کا چاند جیسا گھڑے چمکا طیبہ کا چاند اس دل افروز سعد پہ سلام مصطفیٰ جانے رحمت بلا شمع بز میں ہدایت پہ لاکھوں شیر شمشیر زن شاہ خیبر شکن شیر شمشیر شاہ خیبر شکن شیر شمشیر زن
شاہ خیبر شکن پر طوی دست قدرت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام کاش محشر میں جب ان کی آمد ہو اور کاش محشر میں جب ان کی آمد ہو اور کاش محشر میں جب ان کی آمد ہو اور بھیجیں سب ان کی شوکت پہ لاکھوں سلام یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ حبیبی یا رسول اللہ آقا تیری آرزو میں جیلا اور تیری جستجو میں مرلا یہی میری زندگی ہے یہی میری زندگی ہے یہی میری بندگی ہے یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ آقا یا رسول اللہ بخت کا چمکی ستارہ حاضرے کا ہو اشارہ دیکھ کر روضہ پیارا دیکھ کر روضہ پیارا پھر کہے خادم تمہارا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ اے خدا کے پیارے حبیب روضہ اطہر کی زیارت ہو
نصیب تو سخی تیرا سخی دربار ہے ہو نگاہ کرم تو بیڑا پار ہے السلام حاضر ناظر رسول یہ سلام عاجزانہ ہو قبول لاکھوں سلام مدینے کے جان کروڑوں سلام مدینے کے جان بے حد سلام مدینے کے جان صلاۃ و سلام مدینے کے جان اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم وآلہ واصحابہ وبارک وسلم اللہم آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار سب حضرات ایک دفعہ الحمد شریف 3 دفعہ سورت اخلاص قل هو اللہ شریف اول آخر دروشی پڑھ کے ملک کر دو اللہم صلی علیہ وسلم فیس باللہ قبول کی تھا قبول اللہم صلی علی سیدنا مولانا محمد معدن الجود والکرم وآلہ وصحابہ وبارک وسلم الہ العالمین جو صحیح ذکر و اذکار کلمہ کلام پڑھیا گیا میری ملک کیتا گیا اس دا ثواب اپنے محبوب دا صدقہ سانو عطا فرما ساڈی طرفوں اپنی بارگاہ قبول فرما اپنے حبیب اکرم سید عالم نور مجسم رحمت عالم علیہ الصلاۃ والتسلیم دی مقدس بارگاہ قبول فرما سرکار دے طفیل تمام انبیاء کرام رسل اعظام ملائکہ کرام علیہم السلام دی بارگاہ پیش کرنے قبول فرما الہ العالمین اپنے پیارے حبیب اکرم علیہ السلام دے طفیل آپ دے والدین کریمین آپ دی ازواج مطہرات خلفۂ راشدین صحابہ کرام اہل بیت کرام تمام شہداء عالم حضور سیدنا امام اعظم حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہم دیگر اولیاء کاملین خاندان قادریہ نقشبندیہ سہروردیہ چشتیہ نشیہ صبریہ الغجتن مومنین مومنات مسلمین مسلمات حاضر غیب نے سبنا ثواب عطا فرما الہ العالمین اپنے حبیب اکرم سید عالم نور مجسم رحمت عالم علیہ السلام دا صدقہ ساڑیاں حالتاں تے رحم و کرم و فضل فرما اور اس ثواب الہ العالمین جو اسی پڑھے ہے میری ملک کیتا گیا اس دا ثواب خصوصی طور تے حاجی محمد یوسف صاحب انصاری دیگر حاجی برادران دے والدین مرحوم مین عطا فرما انہاں دیاں قبراں روشن تے منور فرما آج تک جتنے مسلمان فوت ہوئے نے یا اللہ اس ثواب سبنا نو عطا فرما سبنا دی بخشش و مغفرت فرما زلزلے دے اندر الہ العالمین جڑے جان بحق ہوئے نے مسلمان انہاں نو بھی ثواب عطا فرما انہاں دے لوائے جمیل اجر عظیم عطا فرما یا اللہ پورے عالم اسلام دا بول بالا فرما پاکستان دی خیر فرما مصیبتاں تو سب مسلمانوں نجات عطا فرما سکون قلب سکون زندگی عطا فرما